نستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. لقد رضي الله عن المؤمنين، البتہ تحقیق راضی ہو گیا اللہ اوپر ایمان والے آندے. اذ یبایعونک تحت الشجرہ، جس وقت بیعت کر رہے سن تہاڈے ہاتھ تے اے میرے پیارے نبی درخت دے تھلے. فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، تے میں انہاں دے دلاں نوں جاندا سا. فَأَنزَلَ السَّکِینَةَ عَلَیہم، تے نازل کیتی انہاں تے اللہ نے سکینت سکون. وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِیبًا، ان قریب انہاں نوں پہنچن والی ہے فتح مبین. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے. برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک چھوٹی جئی آیت با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتی ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 26واں سپارہ سورت دا نام سورت فتح،
سپارے دار رکو یارواں، دنیا دے اندر اسلام دا بول بالا، اسلام دا چرچا جن شخصیات دی وجہ تو اسلام دی تاریخ وچ بڑے بڑے نامور، بڑے بڑے مخلص اور بڑے بڑے با کردار اور با وفا لوگ گزرے نے کہ جنہ دی محنت، جنہ دی کوشش کاوش دین اسلام واسطے اینی ہے کہ تاریخ اسلام تے ایک طرف اللہ دے قرآن وچ سنہری حروف وچ انہاں دے اللہ ذوالجلال نے مقام، شان اور القاب لکھے ہوئے ہیں۔ تو میرے بھائی، رسول مکرم علیہ الصلاۃ والسلام دے دور دماد، کامل الحیا والایمان، سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، اللہ ذوالجلال والاکرام نے اینا شرف، اینی بصیرت، اینی سمجھداری اور اینی عقل مندی تے دانشوری اللہ نے عطا فرمائی ہے کہ اللہ نے انہاں دی طبیعت دے اندر اس قدر نرمی، سخاوت، رحم دلی رکھی ہے۔ اس بات تو اندازہ فرمانا کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جدوں اللہ دے رسول علیہ السلام دا کلمہ نہیں سی پڑھیا، مسلمان نہیں سن ہوئے، دور جہلیت وچ لوگ بتاں دی عبادت کرتے سن، گھر گھر وچ ہر افراد دا الگ الگ رب سی، اور شراب نوشی وچ، لڑائی جھگڑے، زنا، قتل و غارت وچ ایک دوجے تو بڑھ کے اگے سن۔ لیکن سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے دور جہلیت وچ بھی کسے بت دے اگے زندگی وچ ایک سجدہ بھی نہیں کیتا، اور دور جہلیت اندر شراب دا استعمال نہیں کیتا، کدی زنا نہیں کیتا، کسے ال اکھ چک کے نہیں تکیا۔ اینی اللہ نے بصیرت تے اینی اللہ نے انہاں دے اندر شرافت تے حیا رکھیا ہویا۔ تو میرے بھائی، اس با حیا انسان دا ذکر خیر میں انشاءاللہ الرحمن تواڈے گوش گزار کرنا چاہنا۔ اگر انہاں دے اندر اے خاصیت ہے، اے حالت ہے، تے جس وقت انہاں میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا ہے، حضور دے تابعدار بن گئے نے، اور پھر میرے پیغمبر علیہ السلام دے دستے شفقت تے انہاں ہاتھ رکھ کے بیعت کر لئیے، کلمہ پڑھ لیا ہے۔ لو جس ہاتھ نال میرے پیغمبر دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے نا، ساری زندگی میرے پیارے عثمان نے او ہاتھ شرمگاہ نو نہیں لگایا، کیونکہ ہاتھ پیغمبر دے پاک ہاتھ نہ لگا ہے۔ اینا اللہ نے با حیا شرافت والا انسان بنایا ہے۔ تو حضرات، میں جڑی آیت پڑھی ہے نا شروع اندر، میرے مالک نے اے دے اندر سانو سمجھایا کی ہے، دسیا کی ہے، ذرا غور کرنا۔ 6 ہجری ہے، میرے پیغمبر نو مکہ چھڑیا ہویا 6 سال دا عرصہ گزر گیا ہے، تے دل وچ تمنا تڑپ ہر وقت اے ہوئی ہے کدوں وقت آئے گا کہ پھر اسی بیت اللہ دی زیارت کریں گے، زمزم پیواں گے،
صفا مروا دی سائی کریں گے، پھر ویکھاں گے حالات کیسے نے، اور نبی پاک دے دل وچ یہ تمنا ہے، صحابہ دے دل وچ یہ تڑپ ہے، صحابہ دے دل وچ یہ کیفیت ہے، تے نبی پاک دے صحابہ ہن اس گل دا اظہار کیویں کر کے کرن کہ نبی پاک علیہ السلام دے بارے کوئی ارشاد فرمان۔ تو حضرات دیکھنا، حضور رات نو مدینہ پاک وچ ستے ہوئے نے تے میرے پیغمبر علیہ السلام نو خواب آ رہا ہے۔ خواب کیسا ہے؟ خواب وے کہ اللہ نے اپنے محبوب نبی نو دکھایا ہے کہ حضور دے نال صحابہ دا ایک جم گٹھ ہے، ایک اجتماع ہے، ایک جتھا ہے، جماعت ہے، جنہ احرام بننے نے تے میرے پیغمبر دے صحابہ پیغمبر دے نال امن نال بیت اللہ وچ داخل ہوئے نے تے بیت اللہ دا طواف پہ کر دے نے، صفا مروہ دی سائی کر رہے نے، زمزم پی رہے نے، حجر اسود دے بوسے لے رہے نے۔ اے حضور نے خواب ویکھیا ہے۔ کی ویکھیا ہے؟ خواب۔ تے اللہ دے ہر نبی دا خواب اللہ دی وحی ہوندا ہے، اے حقیقت ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام دے علاوہ بھی اللہ پاک نے اپنے قرآن وچ کئی نبیاں دے خواب دا بیان فرمایا ہے، تفصیل وچ میں نہیں جانا چاہتا۔ ابراہیم نبی نو خواب آیا کہ بیٹے نو ذبح کر رہے ہیں تے اللہ نے کہا قد صدق اللہ، فرمایا اے میرے پیارے نبی ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی محسنین، کہ تو اپنے خواب نو سچا کر دکھایا ہے۔ پھر یوسف نبی نو خواب آیا، اللہ نے وقت نال او بھی سچا کر دیتا۔ بہرحال یہ خواب اللہ دے پیغمبران دے حقیقت تے مبنی ہوندے نے، اللہ دی وحی ہوندے نے۔ تو نبی پاک علیہ السلام نے خواب دیکھے ہے تے صبح ہی حضور نے صحابہ نو دسیا کہ راتی میں اے خواب ویکھے ہے کہ اللہ نے سانو موقع دیتا ہے، اسی سارے بیت اللہ وچ گئے ہاں، احرام بننے نے تے اسی عمرہ ادا کر رہے ہاں۔ صحابہ دے چہرے خوشی نال ٹمٹما اٹھے کہ اللہ لگدا وقت قریب آ گیا ہے کہ نبی پاک علیہ السلام دے خواب نو اللہ نے حقیقت کر کے دکھانا ہے۔ حضور نے اعلان کر دیتا تیاری کرو، اساں بیت اللہ وچ عمرے واسطے جانا ہے۔ تے میرے پیغمبر دے نال جوک در جوک اعلان سنن دی دیر ہے تے اللہ دے رسول دے نال 1300-1400 صحابہ تیار ہو گئے، میرے پیغمبر دے نال مدینہ پاک چو نکلے تے ذوالحلیفہ دے مقام تے پہنچے۔ پتہ جے جدوں مدینیوں نکلیے تے باہر آ کے تھوڑا جا ایک مسجد بنی ہے، او ذوالحلیفہ دا مقام ہے جتوں مدینے والیاں دا او میقات ہے، اوتھے آ کے احرام بننا ہے۔ اوتھے آ کے نبی پاک علیہ السلام رکے، احرام بنیا، صحابہ نے احرام بن لے، سواریاں تے سوار تے منزل با منزل تر پے، مکے وال تردے آ رہے نے۔ کئی دن لگے تے اجے مکے تو کئی میل باہر ہی نے جیدہ نام مقام حدیبیہ، اوتھے او مقام ہے کہ جس جگہ ہوتے اللہ پاک نے ابرا دے ہاتھیاں نو تے ابرا کافر نو تباہ تے برباد کیتا سی۔ نبی پاک علیہ السلام اوتھے جدوں پہنچے نا تے حضور علیہ السلام نے قافلہ ٹھہرایا، صحابہ کرام ٹھہر گئے تے نبی کریم علیہ السلام نے پھر جدوں چلن دی تیاری فرمائی، اپنی سواری اونٹنی قصوہ ہوتے حضور تشریف فرمانے تے سواری نو بیت اللہ دی طرف روانہ کر دینے، لیکن سواری نہیں چل دی۔ صحابہ حیران ہو گئے، کہندے نے اللہ دے رسول انج لگدا ہے جویں تہاڈی سواری قصوہ نا فرمان ہو گئی ہے، تہاڈے آنکھیں نہیں پئی لگدی۔ تے اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے دوسرا کوئی جملہ نہیں بولیا۔ میرے پیغمبر ایک جملہ صرف بول دے نے، کیڑا جملہ ہے؟
आका फरमांदे ने हा बसहल फील। आका फरमांदे ने मेरी सवारी ना फरमान नहीं हुई, मेरी सवारी मेरे आखे लगन तो इनकार नहीं किया, बल्कि मेरी सवारी नू अल्लाह ने रोकिया, जिमने हाथियां वाले नू रोकिया सी उस अल्लाह ने रोक लिया है। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू इत्तला मिल जाती है, मक्के वालियां भी अपना प्रोग्राम बना लिया। पहला इन्हां दा सरदार अबू जाहिल है, अबू जाहिल ते मैदाने बदर विच कतल हो गया है। हुण इन्हां दा सरदार अबू सफियान है, जेड़ा हजरत अमीर मुआविया दा वालिद मोहतरम ने, हजरत मां जी उम्मे हबीबा दे अब्बा जान अल्लाह दे रसूल सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने जिस वेले इन्हां नू इत्तला मिलदी है, इन्हां आखिया असां मुहम्मद ते ओदे यारां नू मक्के विच दाखल होण देना, असां मक्के विच दाखल नहीं होण देना। वजह आंदे ने मक्के आउणगे साडे नाल लड़ाई करनगे, साडे ते फतह हासिल करनगे ते मक्का साडे कोलों खो लैणगे, इस वास्ते असां मक्के दाखल ही नहीं होण देना। अल्लाह दे रसूल दा लड़ाई दा कोई प्रोग्राम नहीं, आका झगड़ा करन नहीं आए, मेरे पैगंबर ते सिर्फ महज उमरे दी नीयत नाल आए ने। अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा नाल मशवरा कीता, ए मेरे सहाबा मक्के वाले आंदी ए इत्तला आईए, मक्के वाले आंदी ए खबर आईए, ते मेरा दिल करदा मक्के वाले नू मुतमिन करन वास्ते अपना कोई सफीर ते नुमाइंदा भेजना चाहिदा, जेड़ा जाके साडे हालात तो आगाह करे। असी लड़न वाले नहीं, असी फसाद करन वाले नहीं, मुहम्मद दुनिया विच लड़न नहीं आए, अमन दा पैगाम लैके आए ने, अमन कायम करन आए ने, अमन दा दरस देन आए ने, अमन फैलान आए ने, इंसानां नू कतल करन नहीं आए, इंसानां नू जहन्नम तो बचान आए ने। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मशवरा कर रहे ने, सहाबा मशवरा दिता इंज करो, अल्लाह दे रसूल हजरत उमर नू अपना नुमाइंदा सफीर बना के मक्के विच भेज दियो। ते मेरे पैगंबर ने हजरत उमर नू बुलाया, आका फरमाते ने ऐ मेरे उमर असी तुहानू मक्के विच सफीर बना के भेजना चाहते हैं, मक्के वालियां नू हालात तो जरा आगाह कर दियो। वाह उमर मैं तेरी हमीयत तो सदके, तेरी ताकत तो कुर्बान, तेरी गैरत तो कुर्बान जावा। हजरत उमर आंदे ने सोनिया तुहाडा हुक्म सर मथे, मैं जान वास्ते तैयार हाँ। अल्लाह दे पैगंबर मैनू ते इतराज ही कोई नहीं, मैं चला जाना, लेकिन एक गल याद रखे आजे आका मेरी तबीयत विच सख्ती बड़ी है, मैं गुस्से वाला बड़ा वां, अगर मक्के वालियां कोई गल कीती, मक्के वालियां कोई तेड़ मेड़ कीती, अल्लाह दे रसूल मेरे कोलों बर्दाश्त नहीं जे हो सकना। तुहाडी शख्सियत दे बारे अगर उन्हां कोई बद कलामी कर देते अल्लाह दे रसूल उथे खून खराबा हो जाएगा। ते मेरा मशवरा ए वे एडे गर्म बंदे नू सफीर नहीं बनाना चाहिदा, समझदार बंदे नू फहमो तफहीम वाले बंदे नू जेड़ा मामला फहम बंदा होए, गल नू समझदा होए, शरीफ तबा होए, बर्दाश्त दा मादा होए, इंज दा बंदा सफीर बना के भेजो। आका फरमाते ने उमर फिर दस केड़ा बंदा सफीर बना के भेजिए। हजरत उमर मशवरा देंदे ने, अल्लाह दी कसम मेरे उमर दा मशवरा कोई आम मशवरा नहीं हुंदा, उम्महातुल मोमिनीन दियां ने। उमर मशवरा अल्लाह दी जमीन ते देंदे ने ते अरशे बरी तो अल्लाह कुरान बना देंदे ने। उमर एडा अल्लाह दा गैरतमंद बंदा है। ते मेरे आका फरमाते ने उमर प्यारे
दस फिर केड़ा मशवरा ते केड़ा मशीरे ते किस बंदे नू सफीर बनाइए। हजरत उमर कहंदे ने सोनिया उस्मान बड़ा तहम्मल वाला है, बड़ा ही शर्मो हया वाला है, बड़ा ही रहम दिले, बड़ा ही मामला फहमे। अल्लाह दे रसूल नाले हजरत उस्मान दे मक्के विच रिश्तेदार भी ने ते इहदे नाल गल बात आसानी नाल तय हो जाएगी। सोनिया उस्मान नू भेज दियो। ते मेरे आका ने गुस्सा नहीं कीता, मैं ते तेनू आखिया तू अगे मशवरे देना पिया। आका ने इंज नहीं आखिया, आका ने उमर दा मशवरा समझिया, मेरे आका ने इहदे ते अमल कर लिया। हजरत उस्मान नू बुलाया, हजरत उस्मान नू बुला के ते मेरे आका फरमांदे ने मेरे प्यारे उस्मान, ए मेरे प्यारे असी तेनू मक्के दे अंदर अपना सफीर बना के भेजना चाहने, अपना नुमाइंदा बना के भेजना चाहने। उन्हां नाल जाके कल बात अच्छे तरीके नाल करनी है, लड़ाई नहीं करनी, झगड़े का माहौल नहीं बनाना, फसाद बर्पा नहीं करना। ये मेरे उस्मान उन्होंने सिर्फ इत्मीनान दवाना है, असी लड़न नहीं आए, झगड़ा करन नहीं आए। अगर असी लड़न आए होंदे तलवार नाल लैके आउंदे, नेजे लैके आउंदे, तीरो तफंग नाल लैके आउंदे। साडे कोल असलेहा भी कोई नहीं, तीरो तफंग भी कोई नहीं, कोई साडे कोल नेजे तलवारां नहीं, असी खाली हाथां एहराम दी हालत विच ते जदों बंदा एहराम दी हालत विच होए उदों ते दरख्त दी टहनी तोड़ना भी मना है, उदों ते सर दा वाल तोड़ना भी मना है, उदों ते जूं मारना भी मना है, उदों ते जानवरां नूं डराना ते भजाना भी मना है, ते लड़ना ते बड़ी दूर दी गल है। हजरत उस्मान ने मेरे पैगंबर दा मशवरा मान लिया, सफीर बन के नाल और सहाबा भी तुर जाते ने। ये चलते चलते मक्के पहुँचते ने ते मक्के दे सरदार अबू सफियान ते दीगर सरदारां नूं जाके मिलते ने। मक्के वालियां मेरे उस्मान नूं बड़ा ही वेलकम किया, खुश आमदीद आखिया, बड़ा एहतराम किया, बड़ा ही इज्जत की है। आंदे ने आ उस्मान किवें आया? आंदे ने मैं नबी दा नुमाइंदा बन के आया, सफीर बन के आया, असी एहराम बन के आए हैं, असी बैतुल्ला दा उमरा करना आए हैं, बैतुल्ला दा तवाफ करना है। सरदार आंदे ने उस्मान तेरे वास्ते बैतुल्ला खुला है, इहदा तवाफ कर सकना है, इहदा नाम ज़मज़म पी सकना है, हजरे अस्वद चुम सकना है, मुकाम इब्राहिम ते नफल पढ़ सकना है, पर तेरे इलावा मुहम्मद नूं ते असी कदे भी इजाजत नहीं देनी। मुहम्मद ते ओदे यार बैतुल्ला विच आ नहीं हो सकते। हजरत उस्मान रजी अल्लाह तआला इधर गुफ्तगू पे करते ने, उधर सहाबा मेरे पैगंबर दे गिरद बैठे ने। आंदे ने आपस विच उस्मान बड़ा ही मुकद्दरां वाला है, उस्मान बड़ा नसीबां वाला है, बैतुल्ला दा तवाफ जाके करदा होएगा, ज़मज़म पींदा होएगा, सफा मरवा करदा होएगा। आका दे कान विच आवाज पै जाती है, आका फरमांदे ने मेरे सहाबा मैनू मेरे उस्मान ते यकीन है, मेरे इलावा उस्मान बैतुल्ला दा तवाफ नहीं कर सकदा, मैनू छड़ के ज़मज़म नहीं पी सकदा, मैनू छड़ के सफा मरवा नहीं कर सकदा। सहाबा खामोश हो जाते ने। इधर मक्के दे सरदार आंदे ने उस्मान तेरे लिए बैतुल्ला खुला है, तवाफ भी कर सकना है, उमरा कर सकना है, पर मुहम्मद नू इजाजत नहीं। पर मेरे उस्मान की आंदे ने मक्के वाले हो मैं अपने नबी नू छड़ के उस्मान तवाफ किवें कर सकदा है, ज़मज़म किवें पी सकदा है, मैं ते नुमाइंदा बन के आया। ये गल्लां बातां हो रही ने। मक्के दे सरदारां ने अपना एक समझदार बंदा डैरी लैन वास्ते भेजिया, गुफ्तगू करन वास्ते भेजिया, जा खां उस्मान जेड़ियां गल्लां पिया करदा है ये गल्लां हक सच्चियां ने या के गलत पिया करदा है, सानू ही वर्ग लांदा पिया। इन्हां ने अपना बंदा उरवा बिन मसूद सकफी इनू भेजिया, ये भी मंजिल ब मंजिल आया, आके हदैबिया दे मुकाम विच मेरे पैगंबर दे मत्थे लगदा है, आके
کے اللہ دے رسول نہ گفتگو کردا ہے انداز ویندا ہے صحابہ کرام میرے پیغمبر نال گل جدوں کردے نے انج نظراں جھکائیاں نے بڑے ادب نال بڑے احترام نال آقا علیہ الصلوۃ والسلام نال بڑے پیار نال گفتگو کردے تے سندے نے تے جس ویلے میرے آقا اٹھ کے اللہ دی عبادت واسطے وضو کرن لگدے نے صحابہ گرد جمع ہو جاندے نے جڑے میرے پیغمبر دے پانی دا وضو دے پانی دے قطرے زمین تے گرن لگدے نے صحابہ بڑی کوشش نال ایک دوجے تو بڑھ کے انج کے تلیاں پہ کردے نے تبرک سمجھ کے اپنے چہریاں تے پہ ملدے نے اپنے وجود تے مل لیندے نے اپنے ہتھاں تے مل لیندے نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے منظر ویندا پیا اگر میرے آقا تھوک دے نے لب مبارک زمین تے صحابہ نے ڈگن دیندے پھڑ دے نے چہریاں تے مل لیندے نے تے اے جڑا عروہ بن مسعود سقفی ہے انہیں حالات ویکھے انہیں معاملات ویکھے تے ویکھے حالات جس ویلے میرے پیغمبر علیہ السلام دے جائزے لے کے اے واپس مکے جاندا ہے مکے والے منتظر نے مکے والے انتظار پہ کر دینے کہ آئے عروہ آ کے سانو حالات تو باخبر کرے پھر اسی اے دا کوئی فیصلہ کریے کہ عبداللہ عروہ بن مسعود آ رہے ہیں جس ویلے مکے والے سرداراں دی نگاہ پئی آمدے نے عروہ دی چال بھی بدلی ہے عروہ دا انداز بھی بدلے ہے عروہ دی سوچ بھی بدلی لگ دیئے آیا آوی عروہ کی خبر ہے محمد جو دے یار کیویں آئے نے اونا کول اسلحہ ہے اونا دے کول لڑائی دا سامان جنگ ہے وے کہ نہیں تے عروہ توں دس کی وے کے آئی تے کی وے کے آئے ہیں تے عروہ اپنا جناب تاثر بیان پیا کردہ کی آمد ہے کہے عروہ سقفی قریشان جا کے کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی درباران ڈٹھا زمانے چا ایسی مثالی نہیں ملتی زمانے چا ایسی مثالی نہیں ملتی جویں میں محمد دے یارانو ڈٹھا اور ویکھیا کیا آمدہ وضو قطرے گرتے تے پج کے پکڑن وضو قطرے گرتے تے پج کے پکڑن محبت نال مل دے رخسارانو ڈٹا گرے تھوک دی ایک وی چھٹنا زمین تے گرے تھوک دی ایک وی چھٹنا زمین تے محبت نال مل دے رخسارانو ڈٹھا اللہ دی قسم جدوں ایک اللہ بیا کردہ ہے مکے والے آمدے نے عثمان تینوں اجازت باقی اجازت نہیں انہا حضرت عثمان نو گرفتار کر لیا ہے روک لیا ہے باقیاں نو آکھے جاؤ تسی چلے جاؤ باقی سے آپا واپس آئے آکے میرے پیغمبر علیہ السلام نے جدوں آمدیاں ویکھیا آقا حیران رہ گئے فرمایا میرا سفیر نظر نہیں آ رہا میرا دماد نظر نہیں آ رہا میرا عثمان نظر نہیں آ رہا صحابہ کیا سونیا انہوں مکے والیاں گرفتار کر لیا ہے سانو نہ آم دیتا ہے سانو تے انج لگتا ہے جویں عثمان نو مکے والیاں نے آج شہید کر دیتا ہے مکے والیاں عثمان تے ستم کیتا ہے ظلم کیتا ہے آمینہ دے لال دا چہرہ متغیر ہو جاندہ ہے آقا غصے نل سرخ ہو جاندے نے میرے آقا درخت تھلے بیٹھے نے صحابہ انج میرے پیغمبر والویندے نے پہ تے میرے آقا علیہ السلام دا چہرہ حدیث پاک وے چاندہ ہے فتغیر وجہ لونو آقا دے چہرے دا رنگی بدل جاندہ ہے صحابہ حیران رہ جاندے نے آقا
ہویا کی ہے کیوں پریشان ہوئے ہو؟ آمینہ دے لال فرماندے نے میرے صحابہ پتہ لگے مکے والیاں نے میرے عثمان نو شہید کر دیتا ہے تے صحابہ پریشان ہو جاندے نے اے میرے سونیاں تو آٹا فیصلہ کیے؟ آمینہ دے لال فرماندے نے میرا فیصلہ اے وے محمد ادوں تک واپس مدینے نہیں جائے گا جب تک عثمان دے خون دا بدلہ نہ لے لواں گا، عثمان دے بدلے ان ظالمان میں قتل نہ کر دیاں گا۔ میرے رحیم نبی، میرے کریم نبی، رحمت للعالمین نبی پتھر کھا کے بھی کدی چہرے دا رنگ نہ بدلے، پر عثمان میں تیری عظمت تو صدقے جاواں شہادت دی افواہ آئی ہے، آقا دے چہرے دا رنگ بدل گیا ہے۔ آقا غصے وچ آ گئے نے، فرمایا میں اونی دیر تک اللہ نال وعدہ کرنا واپس مدینے نہیں جاواں گا جب تک عثمان دے خون دا میں بدلہ نہ لے لواں گا۔ ابو بکر اگے وعدائے آندے نے سونیاں ہاتھ اگے بڑھاؤ، آقا نے ہاتھ اگے کر لیا، فرمایا میری بھی تواڈے ہاتھ اے ہوئی بیعت ہے، ابو بکر بھی کٹ جائے گا مر جائے گا ادوں تک واپس مدینے نہیں جائے گا جب تک عثمان دے خون دا بدلہ نہ لے لے گا۔ عمر اگے وعدائے حسین لال نے میرے پیغمبر دے ہاتھ رکھ دینے آندے نے سونیاں واللہ لا اے میرے پیغمبر مینوں اللہ دے قسم ہے میں بھی اونی دیر تک واپس نہیں جاواں گا جب تک مکے والیاں دی اٹ نال اٹ نہ وجا چھڑا۔ اج مکے والیاں دے میں قتل و غارت کر کے ندیاں بہا دیاں گا، خون دے دریا بہا دیاں گا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا بدلہ لین دے بغیر میں نہیں جاواں گا۔ ایڈا رحم دل، ایڈا با کمال بندہ جڑا کوئی کسے جانور نو دکھ نہیں دیندا۔ مکے والیاں نے کی ظلم کیتا ہے، آج تک سفیر نو کدی کسے ملک والیاں قتل نہیں کیتا، کدی کسے نے گرفتار نہیں کیتا۔ انہا مکے والیاں کی لوڑا مارے اے میرے پیارے عمر واپس نہیں جائے گا۔ علی اگے وعدے آئے سونیاں میری بھی یہ ہوئی بیعت ہے، علی ادوں تک واپس نہیں جائے گا جب تک عثمان دے خون دا بدلہ نہ للاں گا۔ آقا سے آبا دے تاثرات پیوندے نے تے میرے پیغمبر نے ہاتھ اگے کیتا ہے سارے صحابہ 1400 دے 1400 صحابہ ساریاں بیعت کر لئیے سونیاں ادوں تک اسی واپس نہیں جانا جب تک عثمان دا بدلہ نہ چکا لیا، عثمان دے خون دا بدلہ نہ لے لیا۔ اللہ دے رسول دا ہاتھ تے 1400 صحابہ دے ہاتھ نے، کنے صحابہ دے ہاتھ نے تے جنہ دے ہاتھ میرے پیغمبر دے ہاتھ لگ جان جہنم میں جا سکتے نے؟ بولو میرے پیغمبر دے یار 1400 دے 1400 سمیت نبی پاک دے پتہ اے لگ دے عثمان دی جان کڈی قیمتی ہے کہ میرے پیغمبر 1400 صحابہ سمیت اپنے سب نو قربان کرنا چاہندے نے کہ عثمان دا بدلہ لین دے بغیر نہیں جانا۔ انج بیعت ہو رہی ہے اللہ دے رسول دا 1400 صحابہ دا ہاتھ، آسمان تو آواز آندی ہے ید اللہ فوق ایدیہم، پھر کو سبحان اللہ۔ اللہ دے نے سونیا جنہ نے تیرے ہاتھ تے ہاتھ رکھے نے ید اللہ فوق ایدیہم، انہاں ساریاں ہاتھاں تے میرا خدا دا بھی ہاتھ ہے، پھر کو سبحان۔ تھلے نبی دا ہاتھ اتے 1400 صحابہ دا اتے ہاتھ، بولو اتے ہاتھ خدا دا تے جیڑے ہاتھ اللہ تے او دے رسول دے ہاتھ وچ آ جان گمراہ ہو سکدے نے، جاہل ہو سکدے نے، لا علم ہو سکدے نے،
دوزخی ہو سکتے نے؟ اپنے عقیدے دے اصلاح فرما لو 1400 صحابہ دا ہاتھ اللہ دے رسول دا ہاتھ تے حضور نے منظر ویکھیا تے اجے پکی خبر کوئی نہیں عثمان شہید ہوئے نے کہ نہیں ہوئے اجے افواہ اجے صرف خبر ہی ملی ہے تے میرے پیغمبر کٹ مرن لئی تیار نے دل وچ خیال آیا کہ جے کتے عثمان زندہ ہویا تے اس عظمت شان تو رہ ہی نہ جائے میرے ابا آقا اپنا کھبا ہاتھ اتے رکھ دیندے نے آقا فرماندے نے اے عثمان دا ہاتھ سمجھو کدا ہاتھ عثمان دا 1400 صحابہ عثمان اللہ دے رسول تے ید اللہ فوق ایدیہم اللہ فرماندے نے انہاں ساریاں ہاتھاں تے میرا خدا دا بھی ہاتھ بابا جی گل بڑی کمال کر دینے آندے نے ہاتھ تیرے تے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے تے انہاں دے ہتھاں اتے ہاتھ وے خدا دا انہاں دے ہتھاں اتے ہاتھ وے خدا دا سانو بڑے پیارے تے روضہ پاک نبی دے اندر ملے مکان جنانو تے کفر و رین اونا دے دشمن کہر نصیب جنانو تے جس ویلے اے منظر بنے آئے تے آسمان تو آواز آ رہی ہے اللہ فرماندے نے اللہ دی رحمت جوش وچ آئی کہ اے میرے پیغمبر تے میرے پیغمبر دے صحابہ اپنے کارکن دا اینا حیا اینا احترام اینی قدر کر رہے نے آسمان تو آواز آندی ہے لقد رضی اللہ عن المؤمنین آسمان والا کہہ رہا ہے لقد عربی دا قانون جی کاف تو پہلا لام آئے تے قسم دا معنی ہوندا یعنی اللہ قسم چوکے گل کہہ رہے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اے میرے سونے منو رب نو تیرا رب ہون دی قسم ہے میں اینا سارے ایمان والیاں تے راضی ہو گیا ہوں تے جنہ دے رب راضی ہو جائے تے دنیا دے منہ بھی کالے لباس بھی کالے عقیدے بھی کالے اور نام بھی راضی ہون تے کوئی فرق پیندا ہے لقد رضی اللہ میں تیری مننا یا میں قرآن دی مننا تیری مننا مصطفیٰ دی مننا تیری مننا کہ رحمان دی مننا اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک اللہ نے وضاحت کر دیتی ہے رب فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین سونے میں رب اینا ایمان والے تے راضی ہو گیا وہاں اللہ کیڑے ایمان والے اللہ فرماندے نے اے میرے پیاریا ایمان والے اونے اس یبایعونک تحت الشجرہ جڑے درخت تھلے بیٹھ کے تیرے ہاتھ بیعت کر رہے ہیں اے ایمان والے تے میں راضی ہو اذ یبایعونک تحت الشجرہ اللہ راضی ہو گئے ہیں جی راضی ہو گیا اللہ کیویں فرمایا فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ میرے نالوں ود کے انہاں دے دلاں نوں کوئی جان ہی نہیں سکدا
میں جاننا انہاں دے دلاں وچ تقوی ہے، انہاں دے دلاں وچ ایمان ہے، انہاں دلاں تقوی ہوئے کیوں نہ؟ قرآن دے ایک اور مقام اللہ فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الراشدون۔ اللہ فرماندے نے میں رب نے انہاں واسطے ایمان پسند کیتا ہے، کفر نا پسند کیتا ہے، نافرمانی نا پسند کیتی ہے، کیونکہ سونیا سارے ہی ہدایت والے نے۔ تے رب تعالیٰ فرماندے نے فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ، میں انہاں تے سکون بھی نازل کر دیتا ہے۔ تے نال کی آکھے ہے؟ نال اللہ تعالیٰ فرماندے نے سکون نازل کرن دے بعد اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اللہ فرماندے نے ان قریب انہوں میں فاتح بنا کے مکے دا مالک ہی بنا چھڑاں گا۔ فرمایا جی اج روک لیا تے کوئی گل نہیں، میرے لو بشارت تسی وقت آئے گا مکے وچ عزت نہ داخل ہوو گے، پھر میرے نبی فاتح ہوئے کہ نہ، اللہ نے کامیابیاں دیتیاں کہ نہ، تے نبی پاک علیہ السلام دیتے معاہدہ ہو گیا۔ بہرحال جو ہویا سو ہویا، آسمان تو آواز کی ہوندی ہے جڑی گل میں دسن لگا سا۔ اللہ فرماندے نے لقد، ایتھے بھی آکھے ہے لقد رضی اللہ، تے ایتھے کی آکھے ہے لقد صدق اللہ رسولہ رؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلم فجعل من دون ذالک فتحا قریبا۔ اللہ فرماندے نے سونیا جڑا تساں خواب ویکھیا ہے میں رب سچا کراں گا، کون کرے گا بولو؟ تے پھر اللہ کہندے نے جدو نبی پاک علیہ السلام 10,000 دا لشکر لے کے آئے نا تے مکے والے دم دبا کے کوئی اپنے گھر وڑ کے کنڈی مارن ڈیا ہے، کوئی جناب بیت اللہ دے پردے وچ چھپن ڈیا ہے، تے آسمان تو کی آواز ہوندی ہے سونیا سا تیرے نال وعدہ کیتا سی نا لقد صدق اللہ رسولہ رؤیا بالحق، اساں تینوں آکھیا جی تیرے خواب نو سچا کران گے تے ویکھ لے انا فتحنا لک فتحا مبینا، اج ویکھ لیا اکھاں نال خواب سچا ہویا ہے۔ اللہ حاضل کیا سے کلمے کر رہا سا، اللہ دی قسم میرے عثمان مکے وچ زندہ نے، شہید بھی نہیں ہوئے۔ پتہ ایک اور گل دا لگا، نبی عالم الغیب نہیں ہوندے، جے علم غیب ہوندا تے حضور سامدے عثمان تے مکے چنگا بھلیا سی کیڑے کمے لگے نا، تے میرے پیغمبر علیہ سے جے نبی پاک نو پتا سی پھر معاذ اللہ اے ڈرامہ سمجھ دے ہوئے قرآن ہے۔ اس واسطے بھائی اللہ عثمان تے راضی کیوں نے؟ اللہ فرماندے نے میرے پیغمبر دا بڑا ہی تابعدار وفادار تے حضور عثمان دا ساری زندگی حیا احترام ہی کر دے رہے کہ اونا آقا احترام کرن۔ آقا تشریف فرمانے بندہ دوڑے آؤندا ہے، سونے ترمذی دی روایت جنازہ پڑھایا جے بندہ مر گیا ہے، آقا اٹھ دینے جنازے وے چلے جاندے نے، صفاں بج گئیاں، آقا پوچھ دینے جنازہ ہے کدھر؟ آندے نے فلان ابن فلان،
آقا دا چہرہ پھر متغیر ہو گیا. آقا فرماتے نے لے جاؤ اس دا جنازہ محمد نہیں پڑھان گے. حالاں میرے پیغمبر عبداللہ بن ابی دا جنازہ 70 وڑا پڑھان لے تیار نے. آقا وجہ کی یہ کیوں نہیں جنازہ پڑھان دے؟ آقا فرماندے نے مینوں پتہ لگا اے میرے عثمان دا دشمن ہے. میرے عثمان نو گالیاں دیندا ہے, عثمان دا بغض سینے وچ رکھدا ہے. جیڑا عثمان دا دشمن ہے او رحمان دا بھی دشمن ہے. جیڑا رحمان دا دشمن ہے اور محمد پاک دا بھی دشمن ہے. اے دا جنازہ میں نہیں پڑھاواں گا. ایک اور موقع آیا ہے, حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو کہندے نے نبی پاک گھر اوندے نے, آ کے پوچھدے نے یا عائشہ حل اصبت بعد شیئا, ایسا کوئی شے میرے بعد گھر کھان نو آئی ہے. 4 دن دا افاقہ ہویا ہے, گھر وچ کھان نو کچھ نہیں. آقا علیہ السلام نو کہا گیا سونیا گھر وچ تے کچھ نہیں آیا. آقا مسجد وچ چلے گئے, نفل پڑھ دے رہے, دعاواں کر دے رہے, تلاوت کر دے رہے. پھر آئے, پھر پوچھیا, پھر کچھ نہیں آیا. اللہ دی قسم گھر دا دروازہ کھڑ گیا. میرے عثمان آئے, ماں جی ایشا نے دروازہ کھولیا. عثمان دروازے تے کھڑے نے. ماں جی اللہ دے رسول کاری نے. نہیں عثمان اللہ دے رسول مسجد وچ نے. تے چیخاں نکل گئیاں. عثمان 4 دن گزر گئے نے, تیرے نبی نے زبان تے لقمہ نہیں رکھ کے ویکھیا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو پریشان ہو گئے, واپس چلے گئے. گھر جا کے کھان دا سامان لیا, بھجی ہوئی بکری انج کندیاں تے اٹھائی. کھاندا پیندا سخی میرا مدینے دا عثمان چکے ہے تے نقدی پیسے لے کے آئے. دروازہ کھڑکایا, سامان پکڑایا. رو رو کے عثمان دی داڑھی تر ہو گئی ہے. سامان پکڑا کے آندے نے عائشہ اج دے بعد کدی بھی انج نہ کرے آجے. ساڈیاں دولتاں ساڈا مال کس کم دا جے اللہ دے رسول نے پریشان رہنا ہے. تے ماں جی عائشہ خاموش ہو جاندیاں نے, آندنی تلا کرے آجے. اذان ہو گئی ہے, اللہ دے رسول اثر دی نماز پڑھائی. نماز پڑھا کے آقا کر تشریف لے آئے. السلام علیکم یا عائشہ حل اصبتم بعد شیئا, ایسا کوئی شے آئی ہے؟ اللہ دے رسول تشریف رکھو, رب دا دیتا سب کچھ ہے. دسترخوان لگ گیا, کھانا آ گیا, بھجی ہوئی بکری آ گئی, جناب ٹھنڈا تازہ پانی آ گیا. میرے آقا نے ویکھیا, آقا حیران رہ گئے. آقا فرماندے نے ایسا اچانک ایڈا کمال کھانا آ کتوں گیا ہے؟ ماں جی ایسا رو رہیاں نے تے نال دعا کر رہیاں نے اللہ عثمان نو لمبی زندگی دے وے, اللہ دے رزق میں برکت کرے, اللہ انہوں کدی بھی کسے شے دی تھوڑ نہ آئے. عثمان دے کے گئے نے, انج لقمہ توڑیا میرے آقا نے اوتھے ہی رکھ دیتا ہے. آقا مسجد نبوی چلے جاندے نے. میرے آقا جا کے اتحیات دی شکل وے بیٹھے نے. ماں عائشہ نے اپنی آنکھاں نال ویکھیا ہے, انج میرے آقا نے ہاتھ آسمان وال اٹھائے نے. تے آقا کہہ کی رہے نے, نالے رو رہے نے تے نالے کہہ رہے نے اللہم انی قد رضیت عن عثمان فارضا عنہ. اللہم انی قد رضیت عن عثمان فارضا عنہ. اللہم انی قد رضیت عن عثمان فارضا عنہ. ماں کہہ رہی ہیں میں سن رہی ہوں, اللہ دے رسول بار بار کہہ رہے نے اے میرے اللہ میں زمین تے تیرا نبی عثمان تے راضی ہاں. عرشاں والیا میری دعا ہے تو ہی راضی ہو جا. کدے تے؟ عثمان تے نبی پاک ہے. اللہ تم ہی راضی ہو جا. حضور دعا کر کے اجے ہاتھ تھلے نہیں کیتے تے اسمانہ تو جواب آ جاندا ہے رضی اللہ عنہم ورضوا عن ذالک لمن خشی ربا. سونیا میں رب انہاں تے راضی ہون دا اعلان کرنا وا. میں تیرے یاراں تے راضی ہاں, میں تیرے یاراں تے خوش ہاں, کیونکہ انہاں تینوں دنیا وچ خوش رکھے ہیں. جڑا تینوں خوش رکھے میں رب دے تے راضی ہاں, میں رب دے تے خوش ہاں. اللہ دی قسم اے میرا عثمان جدے تے صحاب 1400 صحابہ بھی راضی تے نبی پاک بھی راضی تے عرشاں والا رب بھی راضی تے اللہ دے رسول علیہ السلام عثمان دے دشمن دا جنازہ نہ پڑھان. اور ظالماں تم میرے عثمان دے نام کتیاں تے معاذ اللہ لکھنا ہے, میرے عثمان دیاں
گستاخیاں کرنا ہے تو نبی پاک دے دماد دی گستاخی نہیں کردا بلکہ تو رب رحمان دی گستاخی کرنا ہے تو نبی سلطان دی گستاخی کرنا ہے جس عثمان دے ہاتھ نو میرا نبی اپنا ہاتھ آکے جس عثمان دے ہاتھ نو اللہ آسمان تو اپنا ہاتھ قرار دے وے تو انہاں دے بارے تبرہ تے بغض رکھنا ہے پھر میرے پاک نبی دا فرمان ہے آمینہ دے لال علیہ السلام ممبر تے کھلوتے نے کہندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم عثمان ممبر تے کھلو گے حضور نے 9 وراں کنی وراں 9 وراں اللہ دے رسول نے فرمایا عثمان آج تو بعد تو کوئی بھی عمل نہ کریں میں محمد تیرا گرنٹڈ ہاں تو رب دی جنت دا حقدار ہے 9 دفعہ اے میرے عثمان دا اعزاز ہے اس واسطے رب جناب گارنٹی دے رہے نے لقد رضی اللہ عن المؤمنین فرمایا میں مومنہ تے راضی ہاں تے نال ایک ہور گل ہے بڑی شرم حیا سونے نبی آکھن او سبحان اللہ بڑی شرم حیا سونے نبی آکھن تیرے میرے یار عثمان اندر تے جنوں دیتیاں نبی نے 2 تیاں واحد شخص عثمان جہان اندر تے کافی ایتان پاک قرآن اندر تے حضرت عثمان دی شان اندر اللہ سانو نبی دے یاران دا یار بنائے جتھے عثمان لیٹے نے اللہ اپنی رحمتی برخا برسائے کتاب و سنت دا عامل و حامل بنائے باقی اگلے خطبے ذکر ہوئے گا اللہ کتاب و سنت دی سمجھ عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ